أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حشيشا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. مختصر الحمد و صلاۃ کے بعد وقت دی نزاکت نو پیش نظر رکھدے ہویاں جو موضوع تہاڈے سامنے ذکر کرن دا ارادہ ہے وہ ہے اصلاح معاشرہ. چونکہ قرۂ کرام اسٹیج تے براجمان میں مصری مہمان بھی اور قاری عبدالسلام عزیزی میری جان بھی. اس واسطے زیادہ گفتگو نو لمبا نہیں کیتا جائے گا. موضوع بھی پورا نہیں، ادھا بیان کیتا جائے گا تو ادھا اگلی بری ہوئے گا انشاءاللہ. معاشرے کی اصلاح کرن دا، کسی خراب چیز نو صحیح کرن دا طریقہ ہے کہ ایک چیز خراب ہے نا او دے نال دی ایک صحیح چیز لب لو، او دی کاپی کر لو، اپنے چیز خراب والیاں جڑیاں خامیاں نے او صحیح چیز والیاں خوبیاں کاپی کر کے اے وچ پا لو تے اے بھی صحیح ہو جائے گی تے او بھی صحیح ہو جائے گی.
ہن معاشرہ ساڈا خراب بھی تے اسی انہوں کرنا صحیح، تے او دے واسطے سانوں ایک صحیح معاشرہ لبنا پے تاکہ او دی کاپی کریں۔ تو تسی میرا توجہ کرو، میں تانوں چند معاشرے گنانا جڑا تانوں پسند آوے نا تے ہاں کریا جے، پھر آپ دی کاپی کر لیں گے، چھتی چھتی ٹائم تھوڑا ہے۔ گوانڈیاں تو شروع کرنے ہاں، اپنے نال ہی ایک ملک کے جنہوں کہندے نے انڈیا۔ کی خیال ہے انڈیا دا معاشرہ ٹھیک ہے؟ بولو، دیکھ لیا جی سدھو موسے والا اتھے ہی ہے، دھیان کرم مر گیا تے ہے تو اتھے سی نا، اتھے مریا تہاڈے کول تے ہجے موبائلاں چ زندہ پھردا، تہاڈا ایمان تے ہجے بھی بگاڑی جانا، وہ مر کے بھی زندہ ہے تمہارے ایمان کا بیڑا غرق کرنے کے لیے۔ انڈیا دا معاشرہ پسند ہے؟ اچھا، پرلا ملک چائنا، واہ کیا بات، ہر شے بنا دے نے، ہر شے کھاندے نے، پسند ہے؟ نہیں۔ تھوڑا جا ہور اگے چلیے، یو کے لندن، پسند ہے؟ صاف سڑکاں تے گوریاں میماں، نہیں پسند؟ میں نال نال ایڈوائز دے رہا تھا۔ امریکہ، اچھا اب انج کرنے ہیں، نسل انسانی کی تاریخ چو کو معاشرہ لگنے، نسل انسانی کی تاریخ کو ہم نے دیکھا تو ہمیں ایک معاشرہ نظر آیا جس معاشرے کی اصلاح کی تھی محمد الرسول اللہ۔ اے معاشرہ پسند ہے بھائی؟ سارے بولو بھی یہ معاشرہ پسند ہے، اور پچھلے ملے والے پسند ہے، ٹھیک ہو گیا۔ لو جی ایک رولا تے مکا، ہن آپاں اس معاشرے دی کاپی کرنی ہے جڑے معاشرے دی اصلاح کنے کیتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جی میں نبی پاک نے وہ معاشرہ صحیح کیتا نا، اویں اگر آپاں بھی کریے تے اپنا معاشرہ بھی صحیح ہو سکے۔ تے ہن نبی پاک لگے نے اس معاشرے دی اصلاح دا اج پہلا سبق پڑھان انہاں نوں۔ تے پہلا سبق کی پڑھایا؟ ذرا توجہ کرنا، ساؤنڈ والے بھائی جان اگے گزارش بھی آواز تھوڑی جی کھول دیو، ایکو ڈبنگ ڈلے دی کسے شے دی لوڑ کوئی نہیں، صرف سادہ آواز ہوئے تو تھوڑی جی کھل جائے تاکہ اسپیکر تو منہ پیچھے بھی ہوئے تے آواز مکمل جائے۔ توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کوہ صفا دی بلندی تے کھڑے ہو گئے، مکے دے کافرانوں صد ماری، آواز ماری، مکے دے لوگ جمع ہو گئے تے نبی پاک نے انہوں نے فرمایا قولوا لا الہ الا اللہ، اے مکے دے لوگوں کہو نا لا الہ الا اللہ، اے مکے دے لوگوں اپنی زبان تو اس بات دا اقرار کر لو لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ داتا کوئی نہیں، اللہ تو علاوہ غوث آدم کوئی نہیں، اللہ تو علاوہ لجپال کوئی نہیں، اللہ تو علاوہ دستگیر کوئی نہیں، اللہ تو علاوہ لا کل شیء قدیر کوئی نہیں، اللہ تو علاوہ فعال لما یرید کوئی نہیں، اللہ تو علاوہ گنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹے دین والا کوئی نہیں، بیٹیاں دین والا کوئی نہیں، عزت و ذلت دا مالک کوئی نہیں، اس پوری کائنات دا خالق بھی اللہ، مالک بھی اللہ، رازق بھی اللہ، داتا بھی اللہ، پوری کائنات نو روزی عطا کرن والا بھی اللہ، مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا
ہواواں دا فضاواں دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا ناریاں دا نوریاں دا خاکیاں دا آدمیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا سمانیاں دا پہلیاں دا بعد والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا عبدالاں دا اماماں دا وہابیاں دا صحابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اللہ میں قربان جاواں ہے مکے دے لوگ اعلان کر کے آکھو لا الہ پڑھو ہزارے لا الہ الا اللہ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے او جتھوں منگدا نبی ہووے او جتھوں منگدا نبی ہووے او جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا منگنا ہمیں مولا انہوں منظور کر لینا لباں تے تیرا نہ ہووے تیاں ڈدی گڑی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ اللہ توجہ کرنا فرمایا مکے دے لوگو اعلان کر کے آکھو اللہ تو علاوہ الہ کوئی نہیں پوری کائنات دا خالق اللہ ہے میں لا الہ الا اللہ دا اقرار پیا کرنا میں نہیں مانتا تمہارے لات کو میں نہیں مانتا تمہارے منات کو میں نہیں مانتا تمہارے عزا کو میں نہیں مانتا تمہارے حبل کو میں نہیں مانتا تمہاری تڑیوں پڑیوں مریوں کو میں نہیں مانتا 360 تمہارے ان بتوں کو میں نہیں مانتا تمہاری دیویوں کو میں نہیں مانتا تمہارے یہ دیوتاؤں کو مانو تے نہ منو دشمن بنو تے پویں نہ بنو سجن بنو تے پویں نہ بنو رشتہ داری جوڑو تے پویں نہ جوڑو تعلق بناؤ تے پویں نہ بناؤ مینوں کول بٹھاؤ تے پویں نہ بٹھاؤ رشتہ دیو تے پویں نہ دیو آج تو بعد میرے تے تہاڈے رستے الگ نے آج تو بعد جڑا رب اگے جھکے گا اور میرا ہوئے گا تے جڑا رب دا نہیں ہوئے گا آج تو بعد محمد رسول اللہ دا بھی نہیں ہوئے گا نعرہ تکبیر اند کر کے نبی پاک نے مشکل کشا اند کر کے نبی پاک نے معاشرے دی اصلاح دا پہلا سٹیپ چک کے دسیا کہ معاشرے دی اصلاح دا پہلا سٹیپ اللہ دی توحید ہے جس معاشرے چ شرک ہوئے اوتھے کدی بھی اللہ دی اوتھے کدی بھی معاشرہ سدھا نہیں ہو سکدا آج اسی تے کم نہیں کر سکدے آج تے اسی کیتے تقریر تے جائیے تے ساڈے کان چغلے پہلے پھوک مار دے نے تے کہندے نے توحید نہیں سنانی سجے کھبے 5 دربار نے رولا پہ جائے گا پرچی ہو جان گے پلساں پہ جان گیاں توحید نہیں سنانی حالات بڑے خراب نے اللہ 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 حضرات دی وقار حالات جن خراب نہیں جن حالات دو خراب سن جدو میرے پیغمبر نے اللہ پاک دی توحید دا اعلان کیتا 360 بت اللہ پاک دے پاک گھر خانہ کعبہ وچ پے سیدنا حضرت ابراہیم دی شکل دا بت بنایا ماں مریم دی مورتی بنائی سیدنا حضرت اسماعیل پیغمبر دی جناب شکل دا بت بنایا پیا ہے حضرات دی وقار ہر گھر وچ بت بنیا پیا ہے جدا ایک کو خدا تھا
ہر قبیلے کا ہر گھرانے کا کوئی بت فتح پانے کا کوئی بت بھاگ جانے کا اس حالات اندر جدوں ہر طرف غیر اللہ دی پوجا دا دور دورہ چلدا پیا ہے میرے پیغمبر نے حالات دی پرواہ نہ کردیاں ہویاں بج کے تے گج کے تے کافراں دی ہک تے چڑھ کے میرے پیغمبر نے اللہ پاک دی توحید دا پیغام پیش کیتا حضرات دی بکارا جے سانو بھی چاہیے اللہ پاک دی توحید دا پیغام عام کر دئیے اج تو بعد اج دی کانفرنس میرے ویر نمائنام الحق فاروقی دی کانفرنس تو بعد کل تو انقلاب آنا چاہیے کل تو تواڈے جو ہر نوجوان تے ہر بزرگ تے ہر بندہ عدم لے کے نکلے گا اسی معاشرے دی اصلاح کرنی ہے تے کل تو لوکاں نو اللہ پاک دی توحید دا پیغام دینا ہے تے نالے یاد رکھو اینی طریقہ توحید دے پیغام دا یہ توحید کیڑی ہے توحید دا نام وے تے بندے سمجھدے نے ہن چھوٹے لتھ جان گے موچھے پہ جان گے پھٹے چکے جان گے نا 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 توحید چھوٹے لا کے نہیں سنائی جاندی توحید محبت نال پیار نال عقیدت نال لوکاں نو اللہ پاک دی توحید دا پیغام دینا ہے حضرات دی وقار کل تو اللہ پاک دی توحید دا میسج لوکاں نو انج سنانا ہے انج سنانا ہے انج سنانا کیویں پلا انج لوکاں نو توحید سنا کسے نو چاہ دی پیالی تے اپنے کول بلا کے توحید سنا کسے نو اپنے کول ناشتے تے بٹھا کے اللہ پاک دی توحید سنا تے توحید انج سنانی ہے چھوٹے لا کے موچھے پا کے نہیں انج سنانی ہے کیویں ذمہ اے ذمہ او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیروں کولوں کیوں منگنا ہے او جویں بندیا تیرا سر ایک ہے میرا رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیروں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیروں کولوں کیوں منگنا ہے اللہ اللہ نے قربان جاواں انج توحید سنانی ہے تے جے کسے نوں انج سمجھ نہ آوے تے انج سنانی ہے اللہ لانو اپنے کول بٹھانا ہے جڑا قبر تے سجدہ کردا ہے جڑا رب نو چھڈ کے کسے درخت دی پوجا کردا گھوڑے دی کردا جدی بھی کردا ہے اونوں کول بٹھا کے محبت نال سمجھانا ہے دیکھ چنا بندے کول سم جائد دی ہوے وچ لوڑ جائد دا چلدا ہے بندے کول سم ٹیلی نار دی ہوے وچ لوڑ ٹیلی نار دا چلدا ہے بندے کول سم زونگ دی ہوے وچ لوڑ زونگ دا چلدا ہے اللہ دیا بندیاں جدوں پیدا کرن والا رب ہوے تے پھر سجدہ بھی رب دا ہی چلدا ہے او جنہ ایڈی کو سم بنائیے او وچ کسے دا لوڑ نہیں چلن دیندے تے جن ایڈا بڑا سر بنایا ہے او کسے اور دا سجدہ کیویں چلن دے گا انج کر کے لوکاں نو اللہ پاک دی توحید دا پیغام سنانا ہے تے جے کسے نوں انج بھی سمجھ نہ آوے تے اونوں انج سمجھانا ہے حافظ عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن دمشق دی جامع مسجد دے اندر شام تو بعد مغرب تو بعد ایک بندہ آیا آ کے مولانا نو کہندا ہے مولانا میں تواڈے کولوں مسئلہ پوچھنا چاہنا اللہ پاک ہر گناہ معاف کر دین گے شرک نہیں کرن گے وجہ کی ہے فرمایا مسئلہ تو بڑا پیارا پوچھیا رات رک میرے کول صبح فجر تو بعد میں درس دیاں گا اٹھ کے کھڑا ہو کے تو سوال کرنا میں جواب دیاں گا باقی لوگاں بھی مسئلے دا پتہ لگ جائے گا انہیں آکھا جی ٹھیک انہوں اپنے گھر لے گئے بیٹھک اندر بٹھایا نکے دروازے تو آپ اندر چلے گئے تے جا کے اپنی زوجہ محترمہ نو فرمان لگے کرما والیے اے پراؤنا بڑا ڈاڈا ہے اے دے شام دے کھانے دا بس تو بند تے میں کر دیتا ہے صبح دا ناشتے نو آپاں کرانا تے ناشتہ بڑا تگڑا کروانا ہے انہیں آکھا جی تگڑے دا کی مانا ہے آخر تگڑے ناشتے دا پانا ہے بے کہ دیسی کیوں دے پروٹے ہون چوندے چوندے تے دیسی کیوں دا حلوہ ہو بے تردہ تردہ تے خالص تو
دودھ دی کھیر ہوے چٹے رنگ دے ایڈا بڑا ٹھلا مکھن دا بھریا ہویا ہوے تے نال دیسی آنڈے ابلے ہوئے ہون تے مولانا دی بیگم پریشان ہو گئی اے کیڑا ایڈا مقدراں والا ہے جڑا ساڈے مولویاں گھروں دیسی آنڈے پیا کھاندا ہے اے ساڈے گھروں دیسی آنڈے کیڑا پیا کھاندا ہے انہیں آکھیا مولانا او تے گل ٹھیک ہے پہلے دسو تے صحیح ہے کون ہے تے آیا کی لین انہیں آکھیا بھی ہن جڑا آوے تینوں دسیا کراں آیا کی لین کی کرنا اے جڑا بھی ہے تو چھڈ رولا تو دیکھ ایٹماں پوریاں نے تے ٹھیک ہے نہیں تے میں بازاروں لے کے سامان لیاواں ہر شے پوری ہونی چاہیے کل انہیں آکھیا نا اینے سال مینوں بھی تہاڈے نال رہندیاں ہو گئے نے اے دال چ کچھ کالا ضرور ہے جنی دیر تک تسی دسیا نا بھی مہمان کون تے آیا کی لینے میں تے کچھ بھی نہیں بنانا او آوازاں اچھیاں ہوئیاں نا تے بیٹھک چ بھی آواز جان لگ پئی تے مہمان نے بھی کن لایا بھی ادھر ہوندا کی پیا او کبھی میں روٹیاں نہیں پکانیاں جنی دیر تک تو دسیں گی نا مولانا بڑی کوشش کیتی پر بی بی اڑ گئی تانوں پتہ بیبیاں اڑ جان تے پھر تے خیر ہو جائے نا او پھر جناب اڑ گئی انہیں آکھا میں تے کچھ نہیں بنانا جن دیر تک تو دسیا نا انہیں آکھا ہن بھلیے لوگ کے تو مجبور کیتی کھلوتی ہیں تو میں تن دس دینا اصل وچ گل اے جڑا مہمان آیا ہے نا میرے لیے رشتہ لے کے آیا ہے تے کہندا لڑکی خوبصورت تے خوبصیرت تے مدرسہ پڑھی ہوئی ہے تے تسی او دے نال نکاح کر لو بس اینی گل منہوں کڈن دی دیر سی تے فیرنگ شروع ہو گئی ٹھا ٹھا کولیوں نے چک کے آؤ ماری تے چمٹا آؤ ماریا تے پراتاں آؤ گئیاں ہیں اور مولانا جا کے ایک پانڈا چک کے لے آن تو پوری ٹوکری چک کے مارے ٹھا ٹھا پئی ہوئے وہ بھی بیچارہ وہ بیٹھ کے مہمان سنے بھی خیر ہوئے زی آج خرے کیڑی فیرنگ شروع ہو گئی ہے وہ ساری رات وقفے نہ فیرنگ چل دی رہی ساری رات صبح نماز دا ٹائم ہویا نا تے مولانا اٹھے تے نال انہوں اٹھایا بھی آؤ بھئی نماز پڑھن چلیے انہوں لے کے مسجد گئے نماز پڑھی تے جے سیدھے پدرے ہوندے پیسن تے وہ پرونا پچھوں ہی جتی چک کے نکلے پیا انہوں آواز ماری ہو کتھے چلا مسئلہ تے پوچھ جا وہ کہندا جی بس ہن لوڑ نہیں رہ گئی مسئلے دی انہیں آکھا بھی لوڑ کیوں نہیں رہ گئی انہیں آکھا جی لوڑ تاں نہیں رہ گئی لڑائی تواڈے گھر پہ گئی مسئلہ مینوں سمجھ آ گیا ایک عورت نو شریک وارا نہیں کھاندا تے عرش والے رب نو کیویں وارا کھائے گا ایک عورت نو شریک وارا نہیں کھاندا عورت پسند نہیں کردی کہ وہ نال کوئی اور عورت شریک ہوئے وہ یارو ساتھ کر ملی والے ہو کوئی بھی گوارا نہیں کردا صدر اپنی کرسی تے کسی نو بین نہ دے وے حضرات دی وقار وزیر اعظم کسی نو بین نہ دے وے گدی نشین کسی نو بین نہ دے وے پیر کسی نو بین نہ دے وے اے مالک الملک دا تن جگرا جنو چک کے دل کردا رب دے مقابلے چ با چھڑ چل تو تیاں دیتی جا پتر دیتی جا نانا چنہ جنہ کریا کر اللہ پاک دی توحید دا پکا پکا پیغام اپنے دل وچ بٹھا لے تے سینے وچ لا لے ہوئی پیغام جڑا میرے پیغمبر نے ارشاد فرمایا اے داری چھڈ کے رب دے در پرے گا کسے ہور دے در تے جائی کیوں وجدوں سب دیاں پوریاں او کرے دے کسے ہور دا در کھٹکائی کیوں او دی ذات صرف لسانی ہے باقی ساری دنیا فانی ہے وجدوں خالق مالک ایک ہووے وجدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائی کیوں اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللہ
اللہ میں قربان جاواں، نمبر 1 میرے پیغمبر نے معاشرے کی اصلاح کا پہلا سٹیپ اللہ کی توحید کا اٹھایا۔ اتنی دیر تک معاشرہ سدھر نہیں سکتا جب تک معاشرے میں اللہ کے ساتھ شرک ہو، جہاں کلومیٹر پہ اللہ کے مقابلے میں شریک بنائے جاتے ہوں، جہاں رب کے پجاری کم ہو قبروں کے پجاری زیادہ ہو، جہاں نمازی کم ہو اور قبروں کے اوپر سجدہ کرنے والے زیادہ ہو، وہاں کب رحمت برسے گی، وہاں کب اللہ پاک کی طرف سے کرم آئے گا۔ لہذا کل سے اللہ کی توحید کا کام شروع کیجئے، اور میری مجلس میں بیٹھنے والا ہر مواحد اپنے دل میں حد کر لے کہ میں اپنی زندگی کے اندر ایک مشرک کو مواحد ضرور بناؤں گا، لیکن محبت نال پیار نال آ جڑا ڈانگا سٹنے والا کام نا یہ نہیں صحیح۔ یہ توحید دا نام ہی ہوندا جاندا نا تے کئی بندے باواں ٹنگڑ لگ جاندے بھی لڑنا پے جانا، نا توحید محبت کا نام ہے، توحید پیار کا نام ہے۔ پہلا کام میرے پیغمبر نے کیتا تے دوجا کیڑا کیتا، بس دوجا بیان کریے گل مکائیے۔ اللہ اللہ توجہ کرنا قدر آپ تے دی وقار۔ دوجا کام نبی پاک نے کیتا، میرے پیغمبر نے مکے تے مدینے تے لوگاں نو مقام رسالت سمجھایا۔ مقام رسالت کی یہ پہلے میں تانوں سمجھاواں حضرات تے دی وقار۔ مقام رسالت یہ ہے ایک باپ ایک بیٹا ہے، اللہ پاک نے باپ دا رتبہ اونچا بنایا ہے، بات تدخر من الشمس ہے، لیکن اگر اللہ پاک بیٹے نو نبوت عطا کر دین گے پھر بیٹے دا مقام باپ نال اونچا بن جائے گا۔ یہ دی دلیل کتھے لکھی ہے قرآن پاک اندر؟ حضرت ابراہیم اپنے والد محترم نو کہندے نہیں، یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی، فتبعنی ہے میری دلیل، فتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی میرے کول علم آ گیا ہے جڑا تہاڈے کول کوئی نہیں، یعنی وحی والا علم۔ لہذا علم آن تو بعد تبدیلی کیڑی آئی ہے، فتبعنی، پیچھے ہو جاؤ ابا جی، پیچھے ہو جاؤ ابا جی، پیچھے ہو جاؤ، فتبعنی میرے مگر چلو، فتبعنی میری پیروی کرو۔ حضرات ذی وقار مقام رسالت وے جدو اللہ پاک کسی نو رسالت دا تاج پہنا دیندا ہے پھر او دا مقام پوری دنیا دے وچ سب تو اونچا بن جاندا ہے۔ اللہ پاک نے ہی مقام رسالت اور رسالت دا تاج آمینہ دے در یتیم دے سر تے رکھ دیتا ہے۔ جدو کملی والے دے سر تے نبوت دا تاج آ گیا ہے، اے دا معنی ہے بے سارے نو پیچھے لگنا پے گا، سارے پیچھے رہن گے، کوئی میرے پیغمبر تو اگے نہیں جا سکتا، پیر بھی پیچھے تے راہبر بھی پیچھے، اور بلکہ میں تینج کا کرنا وا جدو میرے پیغمبر دے سر تے رسالت دا تاج آ گیا پھر میرے پیغمبر اونچے ہو گئے، کڈے کو اونچے ہو گئے، وہ یارو کڈے کو اونچے ہو گئے، میرے نبی ایڈے اونچے ہو گئے کہ پیر سارے تھلے، راہبر سارے تھلے، مرشد سارے تھلے، لیڈر سارے تھلے، گدی نشین سارے تھلے، وزیر سارے تھلے، صدر سارے تھلے، مشیر سارے تھلے، جنرل سارے تھلے، کرنل سارے تھلے، ستے زمینہ تھلے، ستے اسمان تھلے، ستے زمینہ دی مخلوقہ تھلے، ستے اسمان دی مخلوقہ تھلے۔ رب تو بعد اگر سب تو کوئی اچھا کھڑا ہے تے آمینہ دا در یتیم کھڑا ہے، انہوں مقام رسالت کہندے نے۔ یہ مقام رسالت میرے پیغمبر نے کنہاں نو سمجھایا؟ او مکے دے چودھریاں نو سمجھایا، او مدینے دے وڈیریاں نو سمجھایا۔ او چودھری جنہاں دے کول ہر گھر دا اپنا اپنا قانون سی، ہر چودھری اپنیاں مچھاں نو وٹ دے کے کہندا میں جو چاہواں کراں، مینوں کو پوچھن والا کوئی نہیں، میرے گھر دھی جم جائے میں زندہ دفن کراں گا، مینوں کوئی نہیں روک سکدا، مینوں دو بھیناں کٹھیاں پسند آ جان میں دوواں نال کٹھا نکاح کراں گا، مینوں کوئی ڈکن والا کوئی نہیں۔ اگر جناب چلی جاندی بکری دا گوشت کھان نو دل کرے گا میں مار کے کاپا دی ایک لت وڈ لواں گا، روسٹ کر کے کھاواں گا، باقی بکری زخمی پھردی پھرے مینوں کوئی پوچھن والا کوئی نہیں۔ عورت نو مخصوص ایامات آ جان گے مینوں کمرے چ بند کر دیواں گا، روٹی دیواں نہ دیواں میری مرضی ہے، انہوں کوئی پوچھن والا کوئی نہیں۔ اے مکے والیاں دے قانون سن، اے مدینے والیاں دے دستور سن، لیکن جدو کملی والے آ گئے میرے پیغمبر خانہ کعبہ کی دہلیز میں کھڑے ہوئے اور میرے پیغمبر نے فرمایا سنو لوگو، میں تمہارے جاہلیت کے قوانین کو اپنے پاؤں کی روند رہا ہوں، پاؤں کے نیچے روند رہا ہوں، خبر تو بعد آج تو بعد کوئی گل کرے، آج تو بعد راج
رواج کملی والے دا چلے گا नाराय तकबीर اللہ میں قربان جاواں اج تو بعد راج رب دا تے رواج کملی والے دا خبردار جی اج تو بعد کوئی چودھری مچھاں نو وٹ دے کے آکھے میں دھیاں نو زندہ دفن کراں گا خبردار کوئی اپنی پگڑی تے کلا بن کے آکھے اج تو بعد میں دو بہناں نال کٹھا نکاح کراں گا ہٹ پیچھے چودھریا پیچھے کر اپنی مچھ دے وٹ نو تینوں پتہ نہیں کملی والے آ گئے نے تینوں پتہ نہیں آمینہ تے در یتیم آ گئے نے تینوں پتہ نہیں پوری کائنات کے سردار آ گئے نے اب کسی کو آگے چلنے کی جرت نہیں ہے یہ وہ مقام رسالت تھا جو میرے پیغمبر نے ان کو سمجھایا معذرت نال سانو سمجھ نہ آیا سانو سمجھ وچ نہ آیا اسی اپنی مرضی کرنے ہاں میری کرسی ہے ہاں میرا ممبر ہے ہاں میرا جناب میں کہ ہاں میرا مجمع میں جو مرضی بیان کراں میں جڑی مرضی گل کراں تہاڈی سمجھ آوے منو نہ سمجھ آوے تاں وی منو اے جناب پیر صاحب بیٹھے نے انہاں دے ہاتھ چومو آو دا پتر بیٹھا ہے اے دے وی ہاتھ چومو آو دے دادے دی قبر ہے ایتھے سجدہ کرو ہم ذہنی غلام ہیں ہم بھاگ کر آگے آتے ہیں کسی پیر کے ہاتھ چومتے ہیں کسی کے پیر چومتے ہیں کسی کی گاڑی کے ٹائر چومتے ہیں کسی کے دادے کی قبر پہ سجدہ کرتے ہیں ذہنی غلام ہیں ہمیں کملی والے کا مقام سمجھ میں نہیں آیا اگر سانو کملی والے کا مقام سمجھ آیا ہوندا تے جدوں کوئی سانو کہندا آ میرے دادے دی قبر سجدہ کر آ میرا ہاتھ چوم تے تو اگے کہندا کیوں چوما بھائی ہم کوئی غلام ہیں ہم کوئی غلام ہیں ہم کوئی غلام ہے میں تیرے دادے دی قبر تے سجدہ کرا تے کیوں کراں اور میں تیرے گٹے گوڈے چما تے کیوں چما میں کو تیرا غلام ہاں میں تیرا غلام نہیں میں محمد الرسول اللہ دا غلام اے ساڈے دی کدوں ہمت آنی اے گل اسی کدوں سمجھنی اللہ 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 ایک گل سانو سمجھ وچ نہیں آندی آؤ اس گل نو سمجھو اللہ دے بندو آؤ اس گل نو سمجھو سیدھا سیدھا بندہ عام بندہ جدوں مسجد اندر آندا ہے پریشان ہو جاندا ہے ایک بندہ کہندا ایتھے ہاتھ بنو دوجا کہندا ایتھے بنو تیجا کہندا ٹینشن کھڑے ہو جاؤ سیدھا سیدھا بندہ سوچدا میں ہن کدھر جاواں ادھر والے کول جاندا تے وی سر تے قرآن رکھ کے کہندا میں سچا ایتھے آندا تے وی کہندا قرآن رکھ کے میں سچا جڑا ٹینشن کھلوتا وی سر تے قرآن رکھ کے کہی جاندا میں سچا سیدھا سیدھا بندہ کہندا ہن میں سچا کینوں مننا آ میں تینوں دساں سچا کینوں مننا ہے جڑا سر تے قرآن رکھ کے آکھے میں سچا اونوں نہیں مننا جڑا قرآن کھول کے آکھے آ ویکھ میں سچا واں اونوں مننا ہے جڑا حدیث دی کتاب سر تے رکھ کے آکھے میں سچا او دے مگر نہیں لگنا جڑا حدیث دی کتاب کھول کے ثابت کر کے دسے بھی آ ویکھ میں سچا اونوں مننا ہے انج کر کے کملی والے دا جناب اپنے آپ نو غلام نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غلام بننا ہے اے میرے پیغمبر دے صحابہ نے کیتا اے آمینہ دے دو یتیم دے صحابہ نے کیتا میرے پیغمبر نے انہاں نو مقام رسالت سمجھا دیتا مقام رسالت انہاں دی عقل اندر آ گیا اے ویکھو میں تانوں مثال دینا نبی پاک علیہ السلام تشریف فرمانے اللہ دے پیغمبر جدو تشریف فرمانے حضرات جدو میرا ٹائم مک جائے تے ٹائم مکن تو 30 منٹ پہلا مینوں ہاتھ لا دیا جائے اللہ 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 توجہ کرنا 30 منٹ ہے جی اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار کوئی گل نہیں اسی بھی سیاسی لوگ ہیں اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار گل اینڈ وال جا رہی ہے مقام رسالت کیا ہے نبی پاک بیٹھے نے ایک بندہ آیا نبی پاک دے سامنے دو زانو ہو کے بیٹھ گیا آ کے پوچھدا ہے مل ایمان ایمان کیا ہے آپ نے ایمان کا ڈیفینیشن بیان کیا سوال کا جواب لے کے کہتا ہے یس آپ نے بالکل صحیح جواب دیا پھر پوچھتا ہے مل احسان احسان کیا ہے آپ نے پھر جواب دیتا نبی پاک کو سوال دا جواب لیندا ہے تے پھر کہندا ہے محبوبہ تسی بالکل صحیح جواب دیتا ہے بار بار سوال کردا نبی پاک جواب دیندے جاندے نے سارے سوالاں دے جواباں دے اینڈ تے کہندا تسی بالکل صحیح جواب دیتا ہے تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو اٹھ کے چلا گیا محبوب علیہ السلام نو صحابہ عرض کردے نے محبوبہ بندہ بڑا عجیب آیا ہے پہلے سوال کردا ہے جواب لیندا تے پھر آپ ہی
کہندا تسی بالکل صحیح جواب دیتا ہے یہ دا مطلب اینو جواب دا تے پہلے ہی پتہ سی تاں ہی کہندا کہ جواب صحیح دیتا ہے تے میرے پیغمبر نے ہلکا جا تبسم فرمایا میرے آقا فرماتے نے بالکل اینو سارے سوالاں دا بھی پتہ ہے جواباں دا بھی پتہ ہے محبوبہ وجہ فرمایا بجائے وے کہ بندہ نہیں سی یہ فرشتہ سے تے فرشتہ بھی کوئی عام نہیں سی نوریاں دا سردار فرشتہ دے اگلی گل جڑی میں تانوں سمجھانا چاہنا ادھر اکھاں میری آنکھاں وچ پا کے چار کرو میں تانوں کسے گل تے پہنچانا چاہنا نبی پاک علیہ السلام نے کی جملہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے یعلمکم دینکم یہ تمہیں تمہارا دین سکھانے آیا تھا جبریل آیا صحابہ نو دین سکھان واسطے تے اٹھ کے کھڑا ہو جاندا نا تے صحابہ نو کہندا بھی نیڑے نیڑے ہو جاؤ میں جبریل ہاں میں نوریاں دا سردار ہاں تے میں تانوں دین سمجھان واسطے آیا کر سکدا سی انج لیکن انہیں انج نہیں کیتا انج کیوں نہیں کیتا کیونکہ تو رب نے سمجھا کے کھلے آئے جبریلا تو جبریل ہوئے گا تو نوریاں دا سردار ہوئے گا تو وڈیرا ہوئے گا لیکن تو ایڈا بڑا نہیں ہو سکتا جڈا بڑا میں کملی والے نو بنا چھڑے آئے جبریل دینوں نہیں جڑے تیری زبان چ نکلے گا دینوں ہے جڑا محمد رسول اللہ دی زبان چ نکلے گا حضرات دی بکار یہ ہے مقام رسالت اللہ دا واسطے نو سمجھو اللہ دا واسطے اس مقام رسالت نو سمجھو میرے پیغمبر کے قرآن پاک دیے قیادہ نزول ہویا ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ فرماتے ہیں ایماندارو درود پڑھو میرے نبی تے میں بھی تے میرے فرشتے بھی درود پڑھ دینے ایت دے نادل ہو جان تو بعد مجال جے کسے نبی پاک دے صحابی نے عربی سننا یار کسے صحابی نے اپنے کوڑوں درود دے جملے بنائے گون تے بنا کے نبی پاک دی خدمت اندر آ کے پیش کیتی ہون محبوبہ ویکھو نا میں درود تیار کیتا صحیح بنیا کہ نہیں بنیا نا انج نہیں کیتا کیوں کہ انہاں نوں مقام رسالت سمجھ اندر آ گیا سی وہ میرے پیغمبر دے سامنے بیٹھ گئے محبوبہ جو درود دا حکم تواڈے تے نازل ہویا ہے تے درود پڑھن دا طریقہ بھی تسی بیان کرنا ہے اے جے مقام میرے پیغمبر دا اے جے شان میرے پیغمبر دا اے جے رتبہ میرے پیغمبر دا اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوبک جس سے ورفعنا لک ذکرک او جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی گئے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے یاسین مزمل مدثر و طٰہٰ کیا کیا نئی القاب سے اللہ نے نوازا کیا شان گئے اور کیا شان گئے اس کی جو امی لقبی گئے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے اللہ اللہ گل مک گئی آخری پیغام سنو تے میں گل مکاواں اج کل سانو بڑی پریشانی بنی ہوئی ہے اسی جڑی گلی وچوں لنگنے ہاں لوگ سانو پھڑ کے کہندے نے بھابیو چنڈیاں نہیں لائیاں اسی چنڈیاں نہیں لائیاں تے ہاں بڑے پریشان ہاں بھرا ساڈے بڑے پریشان نے تے میں انہاں دا حل کریے حضرات دی بکار جڑے بھرا کہندے نے ہے ساڈے بھرا نے اسی انہاں نال محبت کرنے آ اس مجلس اندر آئے نے تے ساڈے پرانے نے ہاتھ بن کے گزارش کر رہا کاڑے تو آن والا پرانا او جنو سانو کہندے چنڈیاں نہیں لگائیاں تانوں کنے آکھیا نہیں لگائیاں ادھر ویکھو چنڈی ادھر ویکھو ادھر ویکھو میں چنڈی لائی ہوئی ہے ادھر ویکھو ابھی چنڈی لگی ہوئی ہے پیچھے مولانا قاری عبدالسلام عزیزی صاحب تشریف فرما چنڈی لگی ہوئی ہے ادھر جناب مدنی صاحب تشریف
तशरीफ फरमा झंडी लगी हुई है ए देखो ना झंडियां लाइया ने मौलाना मुहम्मद हुसैन बदरी साहब तशरीफ फरमा उन्होंने भी झंडी सारे सी झंडियां लाइया हुई ने ना ओ यारो असी नबी पाक दी मुहब्बत दी खुशी ते विलादत दी खुशी ते एक दिन दे या एक महीने दे कायल नहीं असी ते सदा दी खुशी दे कायल हां तां झंडियां भी सदा दियां लाइया ने ते जेड़े एक दो दिन दे ने उन्हां झंडियां भी उन्नियां खिलाइयां ने एक दिन दो दिन तीन दिन चार दिन तो बाद झंडियां खत्म हजरात दी बकार पक्कियां पक्कियां झंडियां लगाओ मुहब्बत दियां अपने चेहरियां ते सजाओ झंडियां मुहब्बत दियां अल्लाह अल्लाह कल को बंदा ही ना कहंदा फिरे लाओ जी ये ते वहाबी ने ये ते नबी पाक दी अजमत ना मानते ने ते ना झंडियां लांदे ने ते ना मिलाद मनाते ने ना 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 हम मुहब्बत करते हैं करते रहेंगे और मोहब्बत का ऐलान जी करते रवांगे आखिरी पैगाम नोट करिए गल मुकाइए अल्लाह अल्लाह असी किन्ना को प्यार करने नबी पाक दे नाल मैनू बार बार आखिया गया पढ़ना अल्लाह लगिया पीड़ा मुकियां ने अल्लाह लगिया पीड़ा मुकियां ने और चढ़े गईयां गड्डियां टुटियां ने भुखा मुकियां ने लशकीर दियां वाशाना बदरे मुनीर दियां वाशाना बदरे मुनीर दियां ओती जुती तो मैं भगवारा अल्लाह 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 ए जेड़ा मैं तानू पूरी तकरीर विच नारे वालियां भी परेशान नहीं होण दिता ते तुहानू भी नहीं होण दिता ते हुण तुहानू बोलना पैना बोलना की पैना तुहानू हथ चुकने पैने ने हथ की चुकने पैने ने तुहानू खड़ा होना पैना गल पहले सुन लेनी है तवज्जो दे नाल गल नोट कर लेनी है ये पैगाम है मेरे उन भाइयों के लिए जो कहते हैं कि ये अल्लाह के पैगंबर को कब मानते हैं ये तो नबी पाक को बड़े भाई जितना मानते हैं मादल्ला गोली मारो उस बंदे नो ओनू चौक च खड़ा करके तुर्रे मारो जड़ा नबी पाक नो इंज समझे जिवें बड़े भरा दा शान है मादल्ला मेरे नबी का शान ऊंचा मकाम ऊंचा आदमत ऊंची मेरे पैगंबर दा आना अल्लाह जोड़ जाना अल्लाह रोना अल्लाह मुस्कुराना अल्लाह फजर अल्लाह जोर अल्लाह मगरिब अल्लाह इशा अल्लाह तहज्जुद अल्लाह नवाफिल अल्लाह जलवत अल्लाह खलवत अल्लाह ज़ाहिर अल्लाह बातिन अल्लाह अल्लाह पाक ने हर एतबार नाल अल्लाह बनाया जरा गल मेरी नोट करके ले जा अल्लाह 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 ओती जुती तो मैं भगवारा हाय ओती बातिया ये गैरत का मसला बन गया हुण बोलना पैना ओए ओती जुती तो मैं भगवारा ओती जुती तो मैं भगवारा हजे नहीं अगला जुमला मोहब्बत वाला पिछले तो पिछले साल भी रह गया सी ऐतकी नहीं रहने देना ऐतकी कसर न कोई रह जाए अल्लाह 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 होती जुती तो मैं भगवारा सुन वाले भरावा जरा होर कोशिश कर ले ओए होती जुती तो मैं भगवारा हाय हजे तवज्जो नहीं ਤੁਹਾਡੀ ਭਾਬੀਓ ਬਰੇਲਵੀਓ जो बंदियो इधर मेरा तवज्जो करो तक लगन लगा है रोड़ा मुकन लगा है आज तो बाद कोई ये ना आखे कि नबी पाक नाल प्यार नहीं कर दे पूरा याद आया कि नहीं आया अल्लाह अल्लाह ओए ओती जुती तो मैं भगवारा हाय ओती जुती तो मैं भगवारा हाय ओती जुती तो मैं भगवारा कारी अब्दुल सलाम अजीज साहब मेरी जन जान इधर मेरा तवज्जो ओए ओती जुती तो मैं भगवारा हाय ओती जुती तो उठना भी पैगा बोलना भी पैगा हाथ भी चुकना पैगा सुभान अल्लाह भी कहना पैगा आज मसला वहाबियों की गैरत है ओए ओती जुती तो मैं भगवारा कल्ली पग की सारा जगवारा तकबीर अज़मत मुस्तफा रिफात मुस्तफा बुलंदिए मुस्तफा शान मुस्तफा अल्लाह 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 मैं की कह रही हूं सारे बोलने ओए ओती जुती तो मैं भगवारा कल्ली पग की सारा जगवारा कल्ली पग की ओ कल्लियो किथे गए जड़े कहंदे ने कि नबी पाक नू मानदे नहीं नबी पाक नू बड़े भरा जिन्ना समझदे ने ओ मेरे चन्नो ओ मेरे भराओ ओ मेरे सजणो इधर देखो भाभी की कह रही है ओए ओती जुती तो मैं भगवारा कल्ली पग की सारा जग
جگوارا بولو سارے او کلی پگ کی سارا جگوارا او نیوں رسا شما دے پیر دیاں باشانا بدر منیر دیاں نعرہ تکبیر۔ اب آپ بھائی تشریف رکھے، انتظار کی گھڑیاں ختم ہو چکی ہیں، اب انشاءاللہ آپ باقاعدہ تلاوت سماعت فرمائیں۔